الله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على سيد الأنبياء ورسول الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه. انسان اپنی ولادت اور پیدائش کے بعد ایسے مراحل اور احوال سے گزرتا ہے کہ وہ مراحل اور وہ احوال اور حالات انسان کے لیے تعلیم کا ذریعہ بھی بنتے ہیں، اصلاح کا ذریعہ بھی بنتے ہیں، علم اور نور کا ذریعہ بھی بنتے ہیں۔ پیدا ہونے کے بعد بالکل لایعقل قسم کا، بے عقل قسم کا، کم فہم کا انسان ہوتا ہے۔ اس کے پاس معلومات نہیں، رشد و ہدایت نہیں، نفع نقصان کی پہچان نہیں، صحیح اور غلط کے درمیان فرق اور امتیاز اسے نہیں معلوم۔ مگر اللہ پاک فرماتے ہیں الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ میرا رب اس کو تعلیم دینا شروع کر دیتا ہے ہر طرح کی، اور اس کے بعد تعلیم اور معلومات، علم حاصل کرنے کے ذرائع اور اسباب اللہ اسے مہیا فرماتا ہے۔
انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ ہم اس کو سننے والا بھی بنا دیتے ہیں اور دیکھنے والا بھی بنا دیتے ہیں۔ سب سے زیادہ جو علم حاصل کے ذرائع ہیں، اہم بھی ہیں، اور جن سے زیادہ انسان کو معلومات ملتی ہیں، وہ انسان کی آنکھیں اور انسان کے کان ہیں۔ قوت لامسہ، قوت شامہ، یہ بھی انسان کے لیے علم کا ذریعہ ہے۔ تو کبھی ہاتھوں کے ذریعے، کبھی ناک کے ذریعے، کبھی کانوں کے ذریعے، کبھی آنکھوں کے ذریعے انسان قوت ذائقہ اپنی زبان کے ذریعے معلومات حاصل کر رہا ہوتا ہے۔ یہ چیز کڑوی ہے یا میٹھی ہے، صحیح ہے یا خراب ہے۔ اور پھر ایسا ہوتا ہے کہ وہ سننے کے بعد اور دیکھنے کے بعد اس طرح اپنے اندر معلومات کا خزانہ اور علم کا خزانہ جمع کر لیتا ہے کہ وہ تمام تر معلومات اس انسان کے لیے ہدایت کا ذریعہ بھی بن سکتی ہیں، گمراہی کا ذریعہ بھی بن سکتی ہیں۔ تو ان معلومات کے صحیح استعمال کرنے کے لیے اللہ نے انسان کو عقل عطا فرمائی ہے۔ معلومات صحیح بھی ہوتی ہیں، غلط بھی ہوتی ہیں۔ جو چیزیں دیکھتا ہے وہ صحیح بھی ہوتی ہیں، غلط بھی ہوتی ہے۔ کانوں کا کام تو سننا ہی ہے اور آنکھوں کا کام تو دیکھنا ہی ہے۔ تو آنکھ غلط بھی دیکھتی رہے گی اور صحیح بھی دیکھتی رہے گی، کان صحیح بھی سنتا رہے گا، غلط بھی سنتا رہے گا، سچ بھی سنے گا اور جھوٹ بھی سنے گا۔ دیکھنے کے بعد بھی معلومات انسان کے اندر آتی ہیں، سننے کے بعد بھی معلومات انسان کے اندر آتی ہیں۔ معلومات کا خزانہ جب انسان کے پاس آتا ہے تو اس کی رشد و ہدایت کا ذریعہ بھی بن جاتا ہے اور ضلالت و گمراہی کا ذریعہ بھی بن جاتا ہے۔ اب اللہ پاک نے انسان کو عقل عطا فرمائی، فہم و فراست عطا فرمائی کہ وہ اپنی عقل کے ذریعے غلط اور صحیح کے درمیان بھی امتیاز کرے گا، سچ اور جھوٹ کے درمیان بھی فرق معلوم کرے گا، اور کھرے اور کھوٹے کے درمیان بھی تمیز کرے گا، دوست اور دشمن کے درمیان بھی فرق محسوس کرے گا، وہ عقل کے ذریعے۔ اس لیے عقل نے دنیا کے اندر انسان کی انسانی معلومات کو کنٹرول کرنا ہوتا ہے، اور اس لیے اللہ نے انسانی اعضاء میں سے عقل کو اس کا سربراہ بنایا ہے۔ اگر یہ تمام چیزیں دل سماعت عقل کے تابع رہیں تو انسان راہ راست پہ اور رشد و ہدایت پہ چلتا رہتا ہے، اور یہ چیزیں اگر عقل کے کنٹرول سے باہر ہو جائیں اور عقل کے کنٹرول کے اندر نہ آئیں اور اپنی من مانی شروع کر دیں تو پھر انسان کسی اور جانب چل پڑتا ہے، کسی اور طرف چل پڑتا ہے جو اس کے لیے صحیح بھی نہیں ہوتا اور اس کے لیے مفید بھی نہیں ہوتا۔ تو یہ معلومات اللہ نے دی ہیں، پہچان انسان نے اپنی عقل کے ذریعے یا وحی الہی کے ذریعے کرنی ہے۔ کبھی ایسا ہوتا ہے کہ انسان کی عقل جواب دے جاتی ہے، انسان کی عقل وہاں تک پہنچ ہی نہیں سکتی، اس کی رسائی نہیں، انسانی عقل جواب دے جاتی ہے میں کیا کروں، مجھے سمجھ کچھ نہیں آتا۔ اس کے بعد انسانی عقل کی رہنمائی کے لیے وحی الہی آتی ہے۔ اب جنت اور جہنم کے مناظر کو اور مراحل کو کون تسلیم کرتا جب کسی نے دیکھا ہی نہیں ہے، کسی نے اس کے بارے سنا ہی نہیں ہے، کون مانتا؟ مگر ہم اگر اس کو تسلیم کرتے ہیں تو اس وجہ سے تسلیم کرتے ہیں کہ وحی الہی نے ہمیں آ کے بتایا ہے۔ تو عقل کی بھی ایک حد ہوتی ہے سمجھنے کی، کسی مقام پہ جا کے عقل جواب دے جاتی ہے، اس کے بعد ہم نے رہنمائی لینی ہے وحی الہی سے،
اللہ کی کتاب سے، رب کی کلام سے ہم نے ہدایت لینی ہوتی ہے، پھر ہم نے اپنی عقل کو بھی، دل کو بھی، معلومات کو بھی جب وحی الہی کے تابع کر کے چلاتے ہیں تو دنیا بھی آباد ہو جاتی ہے اور آخرت بھی آباد ہو جاتی ہے۔ تو ہمیں شریعت نے ہر اعتبار سے دنیا کے اندر راہبری بھی دی، رہنمائی بھی دی، اور ہم نے اس رہبری اور رہنمائی کو تسلیم کر کے مان کے چلنا ہے تو پھر تو کامیابی ہے، اور اگر مان کے نہیں چلیں گے تو کامیابی ناممکن ہے، کیونکہ شریعت کی جو تعلیم ہوتی ہے وہ وحی الہی سے ہوتی ہے۔ سمجھ آئے تب بھی ماننا ہے، سمجھ آئے نہ آئے تب بھی تسلیم کرنا ہوتا ہے۔ اس لیے اللہ پاک نے انسان کو جو ایک فطرت عطا فرمائی ہے وہ دیکھ کے بھی علم حاصل کرتا ہے اور متاثر ہوتا ہے، سن کے بھی وہ علم حاصل کرتا ہے اور متاثر ہوتا ہے۔ عقل کو اس پہ ایک نگران بنایا تو اللہ نے یہ پابندی لگائی ہے اپنی عقل اور وحی الہی سے تھوڑا رہنمائی لے کے چلنا ہے۔ جو چیزیں تیرے لیے دیکھنا ان کا مضر ہے، خبردار ان کو دیکھنے کی اجازت نہیں ہے۔ جن چیزوں کا سننا تیرے لیے مضر ہے، خبردار ان کو سننے کی اجازت نہیں ہے۔ جن چیزوں کے ساتھ بیٹھ کے تیرے دل و دماغ پہ غلط اثر ہو سکتا ہے، خبردار ایسی چیزوں کے ساتھ اور ایسی محافل میں جانے کی اجازت نہیں ہے۔ کیوں؟ تو بری محفل میں جائے گا آنکھ دیکھے گی، اچھی محفل میں جائے گا آنکھ دیکھے گی، اس کا کام ہی دیکھنا ہے۔ اب آنکھیں رب نے بنائی ہیں تو بند کرنے کا طریقہ بھی بتایا ہے، آنکھیں بنائی ہیں تو پھیرنے کا طریقہ بھی رب نے بتایا ہے، کان بنائے ہیں تو سننے کا طریقہ بھی بتایا ہے، اور رب نے کان بنائے ہیں نہ سننے کے لیے بھی اللہ نے بہت سارے طریقے بتائے ہیں کہ ایسی محفل، ایسی آواز تمہارے کانوں میں نہیں آنی چاہیے۔ دوست ہوتا ہے چاہے برا ہو یا اچھا، دوست ہوتا ہے، مگر فرق ہم نے کرنا ہے عقل کے ذریعے اور شریعت کے ذریعے کہ کس ساتھی کی صحبت میرے لیے بہتر ہے اور کس کی صحبت میرے لیے بہتر نہیں ہے۔ کیوں کہ اس ساتھی اور صحبت میں رہ کے انسان سب کچھ سیکھ رہا ہوتا ہے، اچھا بھی برا بھی۔ تو پھر عقل کے ذریعے ہم نے اور وحی الہی کے ذریعے پہچان کرنی ہے اس دوست کی دوستی اور اس ساتھی کے ساتھ رہنا میرے لیے اچھا ہے یا میرے لیے غیر اچھا ہے، میرے لیے بہتر ہے یا غیر بہتر ہے۔ اگر وہ شریعت کے خلاف ہے تو اس سے اپنے راستے، اپنی راہیں الگ کر لو، اور اگر تمہارے لیے وہ بہتر ہے تو اس کے ساتھ چلتے رہو۔ کیوں؟ صحبت صالح راہ صالح کند، صحبت طالع راہ طالع کند۔ اچھے آدمی کی صحبت انسان کو اچھا بنا دیتی ہے، اور ایک برے آدمی کی صحبت انسان کو برا بنا دیتی ہے۔ اور پھر صحابہ کرام کے اوپر جو اللہ نے عزتوں کے تاج سجائے ہیں ان کے سروں پہ، تو وہ بھی اصل میں یار جس چیز کو بنایا ہے وہ صحبت محمد الرسول اللہ ہے۔ ان کو پیغمبر کی صحبت اور پیغمبر کی دوستی، پیغمبر کے ساتھ رہنا، پیغمبر کے ساتھ تعلق، یہ اس قدر قوی اور مضبوط ہو گیا تھا، اس مقام کی وجہ سے اللہ نے انہیں ایسی عزت عطا فرمائی۔ پوری دنیا کے ولی ساری زندگی اپنی عبادت میں لگا دیں مگر ایک صحابی کی ایک رات کی عبادت کا بھی مقابلہ نہیں کر سکتے۔ تو اس لیے اللہ تعالیٰ نے فرمایا دنیا میں صحبت وہ اختیار کرنی ہے جو تیرے نفع میں ہو۔ دن قیامت کے پھر افسوس کرے گا کاش میں ایسی دوستیوں سے اپنے آپ کو بیزار کر لیتا، لا تعلق کر لیتا، میرا کوئی تعلق نہ ہوتا، میری دنیا بھی برباد ہو گئی اور آخرت بھی برباد ہو گئی۔ دو ہی چیزیں ہیں، جو رحمان سے جڑ گیا وہ شیطان سے کٹ گیا، اور جو شیطان سے جڑ گیا وہ رحمان سے کٹ گیا۔
تیسری اور کوئی چیز نہیں ہے۔ یہ دو ہی چیزیں ہیں۔ اللہ تعالیٰ اسی کو بار بار قرآن مقدس میں ذکر کرتے ہیں، وَمَن يَعْشُ عَن ذِكْرِ الرَّحْمَنِ نُقَيِّضْ لَهُ شَيْطَانًا وَمَن يَعْشُ عَن ذِكْرِ الرَّحْمَنِ نُقَيِّضْ لَهُ شَيْطَانًا فَهُوَ لَهُ قَرِينٌ۔ دنیا دے اندر جیڑا بندہ یعشو نابینا ہو گیا، اندھا ہو گیا، انہوں کوئی چیز نظر نہیں پہ آندی، جی میں نابینے بندے نو کوئی شے نظر نہیں آندی۔ یعشو عشا تو بنیا تے عشا اس ویلے نو آکھیا جاندہ ہے، عشاء اس وقت نو آکھیا جاندہ ہے جس وقت دے اندر تاریکی چھا جائے، جس وقت دے اندر اندھیرا چھا جائے، جس وقت دے اندر ایسی دنیا دے اندر تاریکی چھائے، انسان نو چیزاں دی پہچان نہ روے، سفید تے کالے دا پتہ نہ چلے، صحیح تے بیمار دا پتہ نہ چلے، دوست تے دشمن دا پتہ نہ چلے۔ اللہ تعالیٰ فرماندے نے یعشو عن ذکر الرحمن، او بندہ اتنا اندھا ہو گیا، محبوط الحواس ہو گیا، انہوں رب دے قرآن تے رب دے ذکر دی بھی پہچان نہیں رہندی، اتنا دنیا دے اندر نابینا ہویا، محبوط الحواس ہویا، ساریاں چیزاں دی سمجھ آندی مگر اللہ دے قرآن دی سمجھ نہیں آندی، ہر چیز نو تسلیم کردہ ہے مگر رب دی مننے واسطے تیار نہیں ہوندا۔ اللہ تعالیٰ فرما دن من یعش عن ذکر الرحمن، پھر وہ بندہ منہ موڑ دے، اعراض کر دے، کنڈ کر کے ٹر جاندہ ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے جدو رب نالوں ٹوٹ گیا، کٹ گیا، ہٹ گیا، تے ایک ہی ہور چیز ہے، نقیض لہ شیطانا، رب نالوں کٹیا تے شیطان نالوں جڑیا، رب نالوں ہٹیا تے شیطان نال لگ گیا۔ جب تک رب نال جڑیا رہے گا شیطان او دے نیڑے نہیں آ سکدا، تے اے شیطان دے نیڑے اللہ تعالیٰ فرماندن من یعش عن ذکر الرحمن، دنیا دے اندر ساریاں چیزاں اللہ نے بنائیاں، چنگیاں بھی بنائیاں تے ماڑیاں بھی بنائیاں، حلال بھی بیان فرمایا ہے، حرام بھی بیان فرمایا ہے، توحید دے مراکز بھی نظر آن گے تے شرک دے اڈے بھی نظر آن گے، اتھے اچھے دوست بھی ملن گے تے برے دوست بھی ملن گے۔ اس دنیا دے اندر توانوں چوریاں چکاریاں بھی ملنیاں تے امانت داریاں بھی ملنیاں نے، اس دنیا دے اندر حیا بھی توانوں نظر آنا ہے تے بے حیائی دے مناظر بھی نظر آنے نے، اس دنیا دے اندر صداقت تے سچائی دے منابع بھی نظر آنے تے جھوٹ دے مرکز بھی نظر آنے نے، اس دنیا دے اندر توانوں
نو غلط تے صحیح دوویں نظر آنے مگر اپنی معلومات دے اتے محافظ تے کنٹرول اپنی عقل نو بنانا ہے عقل دے ذریعے پہچان کرنی ہے کون صحیح ہے یا کون غلط ہے عقل نو خواہش دے تابع نہیں کرنا عقل نو دل دے تابع نہیں کرنا عقل نو اپنے رجحان تے میلان دے تابع نہیں کرنا جے عقل تیرے دل دے تابع ہو گئی تے بندہ رڑ گیا جے عقل تیری خواہش دے تابع ہو گئی تے بندہ ضائع ہو گیا جے عقل دنیا دے اندر تیری خواہشات دے پیچھے چلے تے بندہ گمراہ ہو گیا تے جتھے عقل جواب دے جائے جتھے عقل بھی کام نہ کرے انسان نو معاملہ فہمی دے اندر بڑی دقت پئی آندی ہوئے مراحل تے منابع دے اندر تے اپنی راہ دے اندر انسان نو شک پیدا پیا ہوندا ہوئے اتھے وحی الہی نو اللہ رہنما بنا کے نازل کردا ہے اللہ تعالیٰ فرماندن او بندہ یعشو عن ذکر الرحمن رب دے رحمان رب دے ذکر نالو رحمان دے ذکر نالو قرآن نالو اللہ دے تذکرے نالو کٹ گیا او دے دل دے اندر رب دی عظمت نہیں او دے دل دے اندر رب دا تذکرہ نہیں او دے دل دے اندر رب دیاں صفتاں تے ایمان نہیں او دے دل دے اندر اللہ دی رحمت تے یقین نہیں ہے او دے دل دے اندر اللہ دی طاقت تے قوت دے اتے یقین تے ایزان پیدا نہیں پہ ہوندا جدو ایسی کیفیت پیدا ہو جائے اللہ تعالیٰ فرماندن بندہ اپنے رب نالو کٹ جاندا ہے اپنے رب نالو ہٹ جاندا ہے تے جدو رب نالو ہٹدا پیا ہووے تے کیڑے پاسے پیا جاندا ہوندا ہے اللہ تعالیٰ فرماندن نقیض لہو شیطان او شیطان نال پیا جڑدا ہوندا ہے او شیطان نال اپنا تعلق قائم پیا کردا ہوندا ہے دو ہی مرکز بنائے نے دنیا دے اندر یا رب دی رحمت دا مرکز نظر آئے گا یا شیطان دی ضلالت تے گمراہی دا مرکز نظر آئے گا جڑا شیطان دے نال جڑ گیا او رحمان نالوں کٹ گیا تے جڑا رحمان نال جڑ گیا او شیطان نالوں کٹ گیا اللہ تعالیٰ فرماندے نقیض لہو شیطانا پھر او دے اتے سزا دے طور تے میں آپ شیاطین مسلط کر دینا میں آپ برے ساتھی مقرر کر دینا میں آپ بریاں صحبتاں مسلط کر دینا میں آپ انہوں شیطان دے چنگل دے اندر پھسا دینا کیونکہ میرے نال او دا تعلق نہیں رہا میرے جوگا تے رہا کوئی نہیں ہے او دا میرے نال تعلق نہیں ہے نقیض لہو شیطان اللہ تعالیٰ فرماندن فہو قرینون او شیطان او دا یار بن جاندا ہے شیطان او دا بیلی بن جاندا ہے شیطان او دا دوست بن جاندا ہے ہر ویلے او دے نال ٹردا رہندا ہے شیطان اونوں چنگے پاسے نہیں آن دیندا سیدھے راستے بھی نہیں آن دیندا فہو لہو قرینون تے ایسا ساتھی مسلط کر دیندا ہے جڑا جڑ کے رہندا ہے او دے نال جڑنا مجبوری بن جاندی ہے پھر او دی ایسی مجبوری کے چھڈ بھی نہیں سکدا جی میں میاں بیوی آپس دے اندر جڑ جاندے نے تے ایک دوسرے تو جدا بھی نہیں ہو سکدے ایک دوسرے دی من کے چلنا مجبوری ہو جاندا ہے اے جی میں رسیاں نال کوئی بندہ دو چیزاں نو بن دیندا ہے اے جی شیطان تے بندہ آپس دے اندر بنی جاندا ہے او دے نالو جدا نہیں پیا ہوندا او دے نالو جدا نہیں پیا ہوندا اللہ اے معاملہ کیوں پیا ہوندا ہے اے انہوں سزا کیوں پئی ملدی ہے اے دنیا دے اندر ایسی کیفیت کیوں پیدا پئی ہوندی ہے رب تعالیٰ اعلان کر کے کہندے میں یعشو عن ذکر الرحمن او میرے جو گر رہا وہ نہیں ہن بندے نے پہچان کرنی ہے کہ شیطان میرے نال قرین ساتھی بن کے پیا ٹردا ہے اور جڑا جہدے نال شیطان قرین بن جائے شیطان او دا ساتھی بن جائے کدے راہ راستے آن نہیں دیندا کدے بھی نہیں آن دیندا لاکھوں نو سمجھاؤ شیطان ہور پٹیاں پڑھائے گا
لاکھوں نو سمجھاؤ شیطان ہور دے دماغ دے اندر سوال پیدا کرے گا. لاکھوں نو قرآن پڑھ کے سناؤ صحیح گل نہ سنو شیطان ہور چیزاں انہوں ظاہر کر کے دکھ دے گا. وہ کدے ہدایت والے پاسے آ نہیں سکتا. یہ سزا اس واسطے ہے کہ یعشو عن ذکر الرحمن، رب دے ذکر تو رب دے تذکرے تو اللہ دے قرآن تو جدا ہو گیا. ذکر دا معنی قرآن ہے. انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، ہم ہی نے اس ذکر کو نازل کیا ہے. اتھے بھی ذکر تو مراد قرآن ہے تے اتھے بھی ذکر تو مراد قرآن ہے. جڑا قرآن نال جڑ گیا شیطان اودے تے کدے حملہ نہیں کر سکتا. ساری دنیا دیاں کتاباں پڑھتے رہو گے، زندگی دے اندر دماغ دے اندر شک در شک در شک پیدا ہوتا رہے گا. تے سارے شکاں نو پار کے اگر اجالا آ کے کرنا تے اللہ دے قرآن نے آ کے کرنا ہے. رب دے قرآن نے آ کے سارے شکوک کو شبہات دے پردے ہٹا دینے ہیں. اللہ تعالیٰ فرماتے ہیں من یعش عن ذکر الرحمن نقیض لہ شیطانا فہو لہ قرین. جدو اللہ تو کٹیا تے شیطان نال جڑیا اگے کی ہوندا ہے؟ اللہ نال ہی فرماندے نے وَإِنَّهُمْ لَيَصُدُّونَهُمْ عَنِ السَّبِيلِ وَيَحْسَبُونَ أَنَّهُمْ مُهْتَدُونَ. اللہ تعالیٰ فرماندے نے جدو شیطان او دبیلی بن گیا، شیطان کے کردا ہے لا یسدونہم، ایک نہیں پورا گروہ ہوندا ہے، پوری ٹیم ہوندی ہے، پورا جتھا ہوندا ہے جڑا اس بندے نو اور زیادہ گمراہ کر کے گمراہی تے پکا پیا کردا ہے. اللہ تعالیٰ فرماندے لا یسدونہم، صد دا معنی ہوندا ہے رستہ بند کر دینا. اج معلوم ہوندا ہے پوری ٹیم شیطاناں دی صراط مستقیم تے آ کے کھلو ہو جاندے اور اس بندے نو صراط مستقیم نظر نہیں آندا. او جدو صراط مستقیم نظر نہیں آندا دوجے پاسے او دیاں نظراں جاندیاں نے، کردا غلط پیا ہوندا ہے یحسبون انہم مہتدون، تے گمان کردا میں صحیح پیا کرنا، شرک پیا کردا ہوندا ہے تاں وی کہدا میں صحیح پیا کرنا، کفر پیا کردا ہے تاں وی کہندا میں صحیح پیا کرنا، رسماں دے اندر پیا جاندا ہے تاں وی کہندا میں صحیح پیا کرنا، چوریاں پیا کردا ہے تاں وی کہندا میں صحیح پیا کرنا، صحابہ دی تنقیس پیا کردا ہے تاں وی کہندا میں ٹھیک پیا کرنا، پیغمبر دے یاراں تے کیچڑ پیا اچھالدا ہے تاں وی کہندا میں ٹھیک پیا کرنا، اللہ تے اللہ دے رسول دی جنگ پوا رہا ہے تاں وی کہندا میں ٹھیک پیا کرنا، قرآن نو کڈ کر کے پیا جاندا ہے تاں وی کہندا میں ٹھیک پیا کرنا، جھوٹیاں روایتاں غلط قسم دیاں روایتاں پیچھے پیا جاندا ہوندا ہے تاں وی کہندا میں ٹھیک پیا کرنا. یحسبون انہم مہتدون. شیطان ایڈے چکر دے اندر پھسا دیندا ہے، ایڈے انہوں ضلالت دے گمراہی دے اندر پا دیندا ہے، غلط بھی کرواندا ہے مگر انہوں اے سنجان نہیں آن دیندا غلط ہے یا صحیح ہے، چنگا ہے یا ماڑا ہے، انہوں پتہ نہیں پیا چلدا ہوندا. اللہ تعالیٰ فرماندے نے معاملہ چلدا رہندا ہے، اے ہمیشہ دا معاملہ چلدا ہے. سال گزر دے گئے، کئی سال گزر دے گئے، حتیٰ کہ 70 سال 80 سال گزر گئے، یہی کشمکش تے حال چلدا رہندا ہے. او شیطان جڑے بندے نو گمراہ پیا کردا او پہلے رب نالوں کٹیا، پہلے جے رب نالوں نہ کٹیندا تے شیطان کدے حملہ نہ کر سکدا. اللہ تعالیٰ فرماندے جدو رب نال کٹیا تے شیطان نال جڑیا، ہن شیطان انہوں آن ہی نہیں دیندا. اے پوری زندگی دے اندر ایہی مرحلہ چلدا ہے، ایہی معاملہ چلدا ہے. اللہ تعالیٰ فرماندے حتی کدو تک جاندا ہے اے شیطان دے نال کدو تک رہندے نے. اللہ تعالیٰ فرماندے حتی اذا جاءنا، حتی کہ او
उत्ते उत्ते मौत आंदी, मौत दे बाद साडी दरबार दे अंदर आ जांदा, साडी दरबार दे अंदर हाजिर हो जांदा, दुनिया छड़ के आ गया, दुनिया दे जहान छड़ के आ गया, हुण रब दे दरबार दे अंदर हाजिर पिया हुंदा है। हुण जदों हाजिर पिया हुंदा है उहनूं हकीकत सारी समझ आ गई, जलालत ते गुमराही दे दरमियान फर्क मालूम हो गया। उस वेले शैतान नूं वेखदा है कि मेरे नाल है, यही मेरे नाल दुनिया दे अंदर रहा है, साथी बन के रहा है। अल्लाह ताला फरमांदे ने क़यामत दा दिन होना है जिस दिन कब्रां दे अंदर दोबारा जिंदा हो के बंदे उठाने ने। उस वेले हर बंदे दी कैफियत दसदी पई होंदी है, केड़ा जुर्म करके आया है, किहदे नाल मुहब्बत करदा रहा है, किहदे नाल सोहबत करदा रहा है। कोई ऐसे बंदे भी कब्रां विच उठी के अल्लाह दे दरबार दे अंदर आणगे। कुरान उन्हां दे बारे कहंदा है नूरुहुम यसा बैना अयदीहिम व मिन खल्फिहिम व अन अयमानिहिम व अन शमाइलिहिम हत्ता कि नूरुहुम यसा बैना अयदीहिम, उन्हां दे सामने नूर नजर पे आंदा है, अगे अगे चानन नजर पे आंदा है, रस्ता साफ नजर पे आंदा है, और बाकी पासे नजर मार दें ते किसी नूं रोशनी नजर नहीं पे आंदी। उसे मकाम ते खलो के आखणगे अतमिम लना नूरना वगफिर लना इन्नका अला कुल्ली शैइन कदीर। अल्लाह दी दरबार दे अंदर हाजिर होणगे, वेखणगे काफरां दे सामने भी कोई नूर नहीं है, मुनाफिकां दे सामने भी कोई नूर नहीं है, बेदीन किस्म दे लोगां दे सामने भी कोई नूर नहीं है। ईमान दा नूर उन्हां दे सामने नजर पे आंदा है, कुरान दा नूर नजर पे आंदा है, अल्लाह दे बयान दा नूर नजर पे आंदा है। वो आखण गया तुम मिलना नूरना, अल्लाह दुआ पे करने है साडे नूर नू कम ना पिया करे, इस रोशनी दे अंदर कमी ना आवे, जिवें काफरां दे नूर बुझ गए, जिवें काफरां कोल रोशनी कोई नहीं है। इन्नका अला कुल्ली शैइन कदीर, साडा ईमान है दुनिया दे अंदर भी ऐलान करदे रहे हैं कि हर चीज ते कुदरत रखण वाला कल्ला अल्लाह हुंदा है। दुनिया दे अंदर भी ऐलान करदे रहे हैं सारी कायनात दे निजाम नू कंट्रोल करने वाला कल्ला अल्लाह हुंदा है। किसे जिन दे वस दे अंदर भी नहीं, किसे इंसान दे वस दे अंदर भी नहीं, किसे छोटे बड़े दे वस दे अंदर भी नहीं है। आज भी तेरी दरबार दे अंदर ऐलान पे करने है इन्नका अला कुल्ली शैइन कदीर। ऐसी कैफियत होनी है, कुरान इन्हां दे बारे कहंदा यूरफुल मुजरिमूना बिसीमाहुम फयूखज़ु बिन नवासी वल अक़दाम। किसी को पूछण की लोड़ नहीं है केड़ा गुनाह करता रहे हैं, केड़ा जुर्म करता रहे हैं, किस तरीके नाल जिंदगी गुजार के है। युरफुल मुजरिमूना, हर मुजरिम ते गुनाहगार जुल्म करने वाला बंदा अपनी अपनी अलामत नाल पहचाना जाएगा, अपनी कैफियत नाल पहचाना जाएगा। कोई कदमां दे बल टुर के पे आंदा है, कोई सिर दे बल टुर के पे आंदा है। अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने आयशा दिन क़यामत दे अल्लाह बाद लोगां नू इस तरीके नाल चलाएगा कि सिर तले होने ते टंगा उत्ते होनियां ने। अम्मी आयशा फरमांदियां ने मैं हैरान हो गई कि लत्तां नाल बंदा टुरदा, जे लत्तां ना होवन ते बंदा टुर नहीं सकदा। अल्लाह दे पैगंबर फरमांदे ने आयशा ओ रब बड़ा कादिर करीम है जेड़ा लत्तां नाल टुरा सकदा, ओ सिर दे बल भी चला सकदा है। इंजरियां लामतां ते कैफियतां होनियां ने, किसे दा एक पासा मफलूज हो जाना है, कोई काले रंग दा आंदा पिया है, कोई सूअर दी शक्ल लैके पे आंदा है, कोई खिंजीर दी शक्ल लैके पे आंदा है, कोई केड़ी शक्ल दे अंदर पे आंदा है। अल्लाह ताला फरमांदे ने युरफुल मुजरिमूना, हिसाब किताब लेने दी लोड़ नहीं है, सवाल करने दी लोड़ भी नहीं है, किसे पूछ कुछ दी लोड़ ते नहीं है। अपनी हालत नाल पिया दसदा है मैं फलां जुर्म करके आया, मगर हुज्जत वादे करने वास्ते अल्लाह एक दफा सवाल करेगा ताकि ए बंदा न कवे कि मेरे को पूछा ही नहीं है ते बगैर पूछे जहन्नम विच पा दिता। ए कैफियत अल्लाह ताला फरमांदे ने बंदा आएगा जिस बंदे ने दुनिया दे अंदर शैतान नाल मिल के जिंदगी गुजारी, रहमान तो कट गया। ए जद उठदा है हदीस दे अंदर है युशफा बि शैतानिन, नाल ही ओही उठेगा, नाल ही ओदा शैतान ओदे नाल आके जुड़ जाएगा। हुण बेली बन के पे आंदा है
المرء مع من احبا. حدیث دے اندر آندا ہے دن قیامت دے بندہ اسے چیز نال اٹھایا جائے گا جس چیز نال محبت کردا ہے، جس چیز نال، اور ایسی محبت کردا ہے کہ او دے مقابلے سب چیزاں نو چھڑ دیتا، کوئی کیڑی شے نال، کوئی کیڑی شے نال، کوئی کیڑی شے نال. تے جنہاں دیاں محبتاں انبیاء تے صحابہ نال، اللہ انہاں دا حشر بھی نبیاں تے صحابہ نال ہی کرے گا. تے جنہاں دیاں محبتاں کنجراں نال، تے انہاں دا حشر بھی کنجراں نال ہی ہونا ہے. حدیث ہی ہے المرء مع من احبا. جس چیز نال محبت کر کے تے انہوں اپنا دنیا دے اندر مقصود بنا کے زندگی گزاری، دن قیامت دے وہ چیز بندے دے نال ہی ہونی ہے. تے جنہ دیاں محبتاں مولویاں نال، او بولو اور مولویاں نال جانا کو نہیں جانا، بولو ہولے ہولے کہن جو کچھ شک ہے میرے خیال ہے. اللہ تعالیٰ علماء حقہ دی تابع داری نصیب فرمائے، علماء سو تو اللہ پاک بچا کے رکھے، اور اہل حق نال تعلق اور صحبت اللہ پاک نصیب فرمائے. اللہ دے پیغمبر فرماندے نے یوشفع بشیطان، جو ہی قبر چوٹھینا نال یو شیطان او دے نال کھلو جائے گا. جڑے پاسے بندہ پیا جاندا ہے شیطان بھی نال پیا جاندا ہے، او دے تو جدا نہیں پیا ہوندا. ویکھن والے ویکھن گے آکھن گے اے دیاں یاریاں شیطان نال نے، ہور اے دا تعلق کسے نال نہیں بنایا. اس بندے نے اپنا دنیا دے اندر وقت اے دے نال گزاریا تاکہ اے دے نال گزار کے آیا ہے، اج او دے نال او دا حشر پیا ہوندا ہے. اللہ دے پاک پیغمبر فرماندے جڑے پاسے بندہ جاندا ہے شیطان بھی نال ہے، جڑے پاسے بندہ جاندا ہے شیطان بھی نال ہے. چلدیاں چلدیاں حتی یدخلا فی النار، حتیٰ کہ بندہ بھی جہنم دے اندر تے شیطان بھی جہنم دے اندر. تے جڑا دوسرا بندہ ہے جس رحمان نال تعلق بنا کے زندگی گزاری ہے، او دے نال اللہ دا فرشتہ آ کے کھلو جائے گا. او فرشتہ اس ویلے تک واپس نہیں آئے گا جب تک وہ جنت وچ نہیں جائے گا. اس واسطے صحبت بندے نو اچھا بھی بنا دیندی ہے، صحبت بندے نو برا بھی بنا دیندی ہے. چنگے لوگاں دی صحبت بندے نو چنگا بنا دیندی، برے لوگاں دی صحبت انسان نو آ کے برا بنا دیندی ہے. اس واسطے برے لوگاں نال تعلق نہیں ہونا چاہیے، بدعقیدہ لوگاں نال تعلق نہیں ہونا چاہیے، زانی شرابی کبابی لوگاں نال تعلق نہیں رکھنا چاہیے، بے حیا فاحش قسم دے لوگاں نال تعلق نہیں رکھنا چاہیے، بے دین تے ملحد قسم دے لوگ جڑے دین تو بیزار ہو گئے انہاں نال تعلق نہیں رکھنا چاہیے. جے تیرا اٹھنا بہنا انہاں نال ہو گیا، تیرا تعلق انہاں نال بن گیا، تے جو دون نال تعلق بنایا اثر ہوندیاں ہوندیاں حتیٰ کہ تو رحمان تو کٹ جائے گا، برائی دے اندر مبتلا ہو جائے گا. تے جڑا چنگا بندہ ہوندا ہے اودی صحبت انسان نو چنگا بنا دیندی ہے. صدیق اکبر کائنات دے اندر ساری کائنات دے انساناں تے نبیاں دے بعد سردار بن کے آیا ہے. ساری کائنات دے نبیاں دے بعد مرتبہ اللہ نے ابو بکر صدیق نو نصیب فرمایا ہے. او مرتبہ تائی ملیا ہے کہ پہلے تعلق محمد نال جوڑیا ہے تے تاں دنیا نال قائم کیتا. اللہ پاک فرماندن صحابی بنیا صحبت تو، صحابی بنیا، صحابی عبادت نال نہیں بندا، صحابی تلاوت نال نہیں بندا، ساری ساری رات عبادت کرنے نال کوئی بندہ صحابی نہیں بندا. علم دا خزانہ اپنے اندر کر لوے تاوی صحابی نہیں بن سکدا. ساری دنیا دی دولت اگر رب دے راہ تے لٹا لوے تاوی صحابی نہیں بن سکدا. صحابی او بندا ہے جے دے دل دے اندر محمد الرسول اللہ دی محبت موجود ہوئے، او محبت کھچ کے اس بندے نو پیغمبر نال آ کے جوڑ دے وے. جس دے دل دے اندر پیغمبر دی محبت ہوئے تے محبت کھچ کھچ کے پیغمبر نال پہ جوڑ دیئے، محبت دی وجہ تو جدا نہیں پہ آندا، او صحابی رسول بندا ہے. اللہ تعالیٰ فرماندن بلال بھی آیا ہے تے پہلے محمد رسول اللہ دی محبت دے اندر قید ہو کے آیا ہے، صدیق بھی آیا ہے تے میرے محمد دی محبت دے اندر قید ہو کے آیا ہے. اللہ تعالیٰ فرماندن ایسی محبتاں پھر جدو صحبت نصیب ہو گئی ہے،
ساری کائنات دے ولی مل کے صحابی جڑے گھوڑے تے چڑھ کے جہاد کردا رہا ہے، اس گھوڑے دے نک دے اندر جڑی مٹی جمع ہو جاندی ہے، اس مٹی دی عظمت دا مقابلہ بھی کائنات دے ولی نہیں کر سکدے۔ اے صحابی دا مقام بنیا ہے پیغمبر دی صحبت نال، پیغمبر دی سنگت نال، پیغمبر دی یاری نال، پیغمبر دی دوستی نال بنیا ہے۔ اس واسطے چنگے بندے دیاں دوستیاں بندے نو چنگا بنا چھڑدیاں، برے بندے دیاں دوستیاں برا بنا چھڑدیاں نے۔ اللہ دے پیغمبر فرماندے خبردار کوئی چنگا بندہ تواڈے گھر دے اندر آ جائے گا تے چنگائیاں پھیل جان گیاں، اوتھے رحمت الہی دا نزول ہوندا ہے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی وسلم جدوں کسے گھر دے اندر تشریف لے جاندے، کھانا پیش کیتا جاندا، پیغمبر دی خاطر مدارات کیتی جاندی، اللہ دے پیغمبر دی خدمت کیتی جاندے، اللہ دے پیغمبر جاندے جاندی دعا کر کے جاندے، حتیٰ کہ ایک موقع دے اوتے صحابی رسول نے نبی علیہ السلام دے سواری دی آ کے لگام پکڑ لئی ہے، یا رسول اللہ جاندے تے پہو کوئی دعا تے کر کے جاؤ۔ اللہ دے پیغمبر نے دعا فرمائی تے دنیا آخرت دے اندر باغ تے بخت لگ گئے۔ ایک صحابی نبی علیہ السلام نو دعوت پیا کردا ہے، جاندے پیغمبر دعا کر کے جاندے نے اکل طعامکم الابرار۔ اللہ دے پیغمبر فرماندے نے میں دعا پیا کرنا انشاءاللہ نیک لوگ تواڈے گھراں وچوں کھاندے رہن۔ بولو بولو سبحان اللہ آکھیے انشاءاللہ نیک لوگ تواڈے رزق چوں کھاندے رہن۔ چور بھی، ڈاکو بھی، ڈکیٹ بھی، زانی بھی، شرابی بھی سارے بے ایمان کھا جاندے نے تے انہاں نو کھوایا باعث اجر نہیں بندا، تے جے نیک لوگاں دے پیٹ دے اندر منہ دے اندر تواڈے رزق جو کوئی لقمہ جایا تواڈے واسطے نجات دا ذریعہ بن جائے گا۔ کیوں؟ اس واسطے اللہ دے پیغمبر دعا دیندے نے کہ اے چیزاں انسان دے تعلق نو باقی رکھ دیاں نے، اے تعلق نو باقی رکھ دیاں نے، تے جب تک تعلق چنگے بندے نال نیک بندے نال باقی رہے تے انسان دے اوتے اثر بھی اچھا ہی ہوندا ہے۔ تسی تجربہ کر لو، جمعہ دی محفل چ بندہ ہو کے گھر جائے کوئی اثر محسوس ہوندا نہیں ہوندا بھی کچھ سن کے آئے ہیں، کچھ نیک اور پاکیزہ ماحول دے اندر وقت گزار کے آئے، کچھ نہ کچھ اثر تے ضروری ہوندا ہے، تے اس واسطے صحبت دا اثر بہت زیادہ ہوندا ہے۔ برے لوگاں نو اپنے گھراں دے اندر نہ دیتا کرو، اے اس مرد نو اس گھر دے سربراہ نو رب نے حق دیتا ہے۔ رب نے کیا دیتا ہے؟ حق دیتا ہے، وہ جنوں چاہے روک دے جنوں چاہے اجازت دے انہوں اللہ نے حق دیتا ہے۔ وہ سمجھتا ہے کہ اس بندے دا آنا میرے گھر دے اندر صحیح نہیں ہے تو انہوں روک سکتا، شریعت نے انہوں حق تے اگلے بندے نوں ناراض بھی نہیں ہونا چاہیے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اپنے گھر دے اندر تشریف فرما ہے۔ بخاری مسلم دی روایت، اللہ دے پیغمبر گھر دے اندر موجود نے تے مکان تے حجرہ ہے ام سلمہ رضی اللہ تعالی عنہا دا، جہاں واقعہ پہلے سنیا بھی ہے کہ انہوں دا نکاح بعد دے اندر نبی علیہ السلام نال ہویا۔ پہلے ایک صحابی نال سی، چچا زاد ہوندے رشتہ دار سن، انہاں نال سی ابو سلمہ رضی اللہ تعالی۔ نبی علیہ السلام اس حجرے دے اندر تشریف فرمان، ام سلمہ رضی اللہ تعالی عنہا بھی موجود نے۔ ام سلمہ دا بھائی حضرت عبداللہ بن ابی سلمہ وہ بھی موجود ہے۔ بھائی آیا اپنی ہمشیرہ دے گھر تے اپنیاں بھیناں دے گھر جانا کوئی قباحت دی گل نہیں ہوندی، اپنے بچیاں دے گھر اپنیاں بچیاں دے گھر جانا کوئی عیب دی گل۔ پیغمبر بھی فاطمہ دے گھر جاندے رہے، نبی علیہ السلام بھی حضرت فاطمہ دے گھر جاندے رہے۔ او بھائی آیا اپنی ہمشیرہ دے گھر، او بھی بیٹھے تے اللہ دے پیغمبر دی خدمت دے اندر اے لوگ بیٹھن تاں پتہ لگتا ہے کہ مخنث خنثا انسان جیڑا نہ مرد ہوندا ہے تے نہ عورت ہوندا ہے،
او دے اندر پھر ویکھیا جاندا ہے علامتاں مرد دیاں او دے اندر واضح ہیں، او مرد شمار ہوئے گا، احکامات شرعیہ مرد والے لاگو ہون گے، جے او دے اندر علامتاں عورتاں والیاں اونوں عورت شمار کر کے احکامات عورتاں والے لاگو ہون گے۔ شاذ و ناظر ہوندا ہے، کوئی لکھاں دے اندر ایک پیدا ہو جائے جیدی پہچان نہ ہو سکے، ورنہ ضرور اللہ نے پہچان رکھی ہے، یا مردیاں علامتاں زیادہ ظاہر ہوندیاں یا عورت دیاں زیادہ ظاہر ہوندیاں نے، ہے تے او مخنث، او تو خطرہ تے نہیں ہے کسے قسم دا، کوئی او تو بے حیائی دا خطرہ نہیں ہوندا، مگر ایسے لوگاں دے اندر بے حیائی فحاشی عام انساناں نالوں زیادہ پائی جاندی ہے، انہاں دے اندر بے حیائی انہاں دے مزاج دے اندر زیادہ ہوندی ہے، اس واسطے انہوں نہیں سمجھا کیڑی طبیعت دا مالک ہے کیڑی طبیعت دا مالک نہیں ہے۔ اللہ دے پیغمبر بھی بیٹھ گئے، مائی سلمہ بھی بیٹھی ہے، مائی ام سلمہ بھی موجود ہے، انہاں دے بھائی حضرت عبداللہ بھی موجود نے، گلاں چل دیاں رہیاں، تھوڑی خاموشی ہوئی ہے، تائیں او خنسا انسان مخنث انسان بول کے حضرت عبداللہ نو کہندا ہے اپنے اندر دا اظہار کیتا، حقیقت نو ظاہر پیا کردا ہے کہ ساڈے اندر کتنی فحاشی ہوندی ہے، کتنا بے حیائی دا مادہ ہوندا ہے۔ حضرت عبداللہ نو آکھن لگا ان فتح اللہ لکم الطائف، جے اللہ تانوں طائف فتح کر کے دے دے، مکہ فتح ہو گیا ہے، جے طائف توانے واسطے فتح ہو جائے، علاقہ مسلماناں دے قبضے دے اندر آ جائے، مسلمان اس علاقے دے اندر چلے جان، میں تینوں دساں گا الا انا ادلکم علی ابنت غیلانا، غیلان نامی ایک بندہ رہندا ہے، بڑا معروف و مشہور بندہ ہے، بڑا چودھری سردار بندہ ہے، او دی بیٹی ہے تے او دی بیٹی اتنا موٹی ہے، جدو جائے جدو سامنے آئے تے چار بلاں نال سامنے آندی ہے، وٹ ہوندے نے، جے جائے تے او دی کمر تے 8 وٹ نظر آندے نے، بل نظر آندے نے، یعنی بڑے بھاری وجود دی ہے، اے گلا اس عورت دی کردا پیا ہے، او دے ذات نو او دی اوصاف نو ظاہر پیا کردا ہے، او دے محاسن تے خوبیاں نو بیان پیا کردا ہے، تے عبداللہ دے سامنے اللہ دے پیغمبر نے گلاں سنیاں نے، نبی علیہ السلام فرماندے نے خبردار خبردار الا لا يدخلن علیکم ہؤلاء، اللہ دے پیغمبر فرماتے ہیں میں تے یہی سمجھدا رہا ہاں چلو اے دے اندر کوئی حیا ہونا ہے، اے دے اندر کوئی حیا والا مادہ ہونا ہے، انسانیت دے اندر موجود ہونی ہے، مگر اے دے اندر حیا نہیں ہے، فحاشی نہیں ہے، بے حیائی دیاں گلاں کر کے بے حیائی پھیلائے گا، بے حیائی دیاں گلاں کر کے بے حیائی ذہن دے اندر پا دے گا۔ اللہ دے پیغمبر فرماتے لا یدخلن علیکم ہؤلاء، ان ظالماں نو اس قسم دے لوگاں نو کدے اپنے گھر دے اندر آنے دی اجازت کوئی نہیں دینی۔ اللہ دے پیغمبر کے کر دیتا، منع کر دیتا کہ ایسا فحش اور ایسا بدگو انسان تہاڈی محفل دے اندر تہاڈے گھر دے اندر داخل نہ ہوئے، جے اے داخل ہو گیا تے تہاڈے گھر دے ماحول نو کے کر دے گا، خراب کر دے گا، چاہے وہ برادری تا دے غیر برادری دا ہے، دوست ہے یا کوئی ہے، جس بندے دے اندر فحاشی بے حیائی ہے، شرک ہے، کفر ہے، ظلم ہے، زیادتی ہے، ایسے بندے نو اپنے گھر دے اندر آنے دی اجازت او دی صحبت دا اثر تواڈے اوتے ہونا ہے، جدو او دی صحبت دا اثر تواڈے اوتے ہو گیا، اس قدر محتاط معاملہ ہے۔ اللہ دے پیغمبر فرماتے نے تسی کرو یا نہ کرو بات دا مسئلہ ہے، تو انہوں نیک بناؤ نہ بناؤ او بات دا مسئلہ، پہلے اپنی حفاظت کر لو کہ انہاں نال رہ کے تسی خراب ہو سکتے ہو، پتہ نہیں ہدایت تے آن یا نہ آن۔ اس واسطے ایسے لوگوں تو دور رہنا چاہیے، کفر، شرک، بدعت، رسم، رواج، بے حیائی، فحاشی انسان نو تباہ کر کے رکھ دیندی ہے۔ مگر ہن تے حالات ایسے ہو گئے نے تے ہن تے بندہ جدا نہیں ہو سکتا، او بے حیائی دا آلہ بندے دے جیب وچ ہوندا ہے، کوئی بندہ ہے تو بچ بھی، جیڑا بندہ اس آلے دی بے حیائی تو بچ گیا، اللہ دی قسم اللہ دا بڑا ولی ہے، اللہ دا ولی انسان ہے جیڑا اس بے حیائی اور فحاشی تو بچ گیا۔
کیوں؟ اس واسطے دو ہی رستے ہوندے نے وہ سامنے، حیا والا بھی اور بے حیائی والا بھی۔ اگر چاہے تے بے حیائی والا، اگر چاہے تے حیا والا، تے جدو حیا والا اختیار کر لے گا بے حیائی نو ترک کر دے گا۔ بے حیائی نو چھڈنا بھی عبادت ہے، بے حیائی نو زنا نو چھڈنا ترک کر دینا بھی عبادت ہے۔ کرنا تے گناہ ہے ہی ہے، مگر جڑا بندہ باوجود قدرت رکھنے دے بے حیائی نہیں کردا، اللہ او دے ترک کرنے تے چھوڑنے دے اندر بھی بندے نو عبادت بنا کے ثواب عطا فرمائے گا۔ ہاں اس واسطے نصیحتاں ہوندیاں کہ ایسے لوگوں دی صحبت دے اندر بندہ وقت۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی گزرے، اور بادشاہ بھی سن، مسلمانہ دے خلیفہ بھی سن، مسلمانہ دے امیر بھی سن۔ کچھ چند سال ہی 2-2.5 سال حکومت کیتی، اس حکومت دے اندر صحابہ کرام دا دور یاد کروا دیتا، اور اس قدر اللہ نے برکت عطا فرمائی کہ بیت المال دے اندر غلہ اتنا وافر مقدار دے اندر کہ لینے والا بھی کوئی نہیں ہے، کوئی لینے والا فقیر بھی نہیں ہے کہ یار سانو دیو۔ اس قدر اللہ نے برکت عطا فرمائی۔ انہاں کہ جی فلانے نے دو جی، وہ بھی رج گیا، وہ بھی رج گیا، کہندا پہاڑاں دے اوتے جا کے سٹ کے آؤ تاکہ اللہ دی ہور مخلوق کھاندی رہے، ضائع نہ ہو جائے۔ بہرحال وہ اپنے ایک ساتھی نو وصیت اور نصیحت کردے نے، وصیت اس چیز دی کردے ہیں کہ بریاں صحبتاں تو بچ کے رہنا ہے، بریاں صحبتاں تو بچ کے رہنا ہے۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ فرماندن پہلی وصیت کی تھی، ابن مہران نو آکھن لگے لا تأتین ابواب السلاطین، بادشاہاں دے دروازیاں تے بوہاں تے چکر نہ لاندا رویں۔ صبح شام تریا ہوئے، اج میں فلانے وزیر نو ملن چلیا تھا، فلانے نو ملن چلیا تھا، اج فلانے نو، تیرا اے منصب نہیں ہے۔ لا تأتین لا تأتین لا تأتین، کدے نہ پیا جاویں، تاکید ہے، کدے نہ پیا جاویں ابواب السلاطین، سلاطین سلطان تے بادشاہ ملوکاں دے دروازے تے بویاں تے چکر نہ لاندا رویں۔ میں فلانے کام واسطے چلیا، فلانے کام واسطے چلیا، تینوں اللہ نے دین دی دولت نوازیا ہے، ایمان دی دولت نوازیا ہے، علم دی دولت نوازیا ہے، تے بادشاہاں کو جا کے تینوں علم نظر کوئی نہیں آنا، انہاں دی محفل دے اندر تینوں علم نظر کوئی نہیں آیا۔ لا تأتین ابواب السلاطین، چودھریاں دے ڈیریاں تے نہ پھردا رویں، دنیا داراں دے ڈیریاں تے نہ پھردا رویں۔ لا تأتین، اپنی عزت نو محفوظ رکھنا ہے، انہاں چیزاں کو لو بچ کے رہنا ہے، انہاں چیزاں کو لو کٹ کے رہنا ہے۔ جے تیرے دل دے اندر خیال آوے میں بادشاہ نو جا کے تعلیم تبلیغ کراں گا، میں چودھری کو لو جا کے مسئلہ سنا کے آواں گا، میں سردار کو لو جا کے فلاں مسئلہ سنا کے آنا ہے، میں فلاں چیز دس کے آنی ہے۔ وَإِنْ أَمَرْتَهُمْ بِمَعْرُوفٍ وَإِنْ نَهَيْتَهُمْ عَنْ مُنْكَرٍ، امر بالمعروف کرتا رہے تے بھاوے نہیں عن المنکر کرتا رہے، میں تینوں اجازت جانے دی نہیں دیاں گا۔ انہاں دی صحبت دے اندر جا کے تو خراب تے ہو سکتا ہے، اپنی حقیقت تے حیثیت نو بچا نہیں سکتا، انہاں دے نال جا کے اپنا ذہن خراب تے کر سکتا ہے۔ اے تے بندے دا تجربہ ہے کہ بندہ 2-4 گھنٹے دنیا داراں دے اندر گزار دے، شامی بندے دی ٹون نہیں بدلی ہوندی ہے، یار اسی بھی کچھ کر لینا چاہیے، سانو بھی اج کر لینا چاہیے۔ تے جڑا بادشاہ دے جاہو جلال نو ویکھے، انہاں دی نعمتاں نو ویکھے، انہاں دے اٹھن بیٹھن نو ویکھے، انہاں دی چال چلن نو ویکھے، شامی تے اودا دماغ خراب ہو کے آ جائے گا۔ میں تینوں پیا کہنا، جے رب نال جڑنا چاہنا ہے، جے رب نال تعلق نو قائم رکھنا چاہنا ہے، پھر بلال ترا زندگی غربت تے فقر و فاقہ دے اندر گزار دیویں، مگر بادشاہ دے دروازے دے اوتے حاضری دینے دی اجازت نہیں ہے، اے صحبت تینوں خراب کر دے گی۔ دوسرے نمبر تے انہوں وصیت کر دین، نصیحت کر دین، لا تخلون بامرأۃ وإن علمتها سورة من القرآن، کسے نامحرم عورت نال خلوت
عورت اختیار کرنے دی ضرورت اجازت نہیں ہے. خبردار نہ محرم عورت ہوئے تیرا او دے نالو پردہ واجب ہے, او دا تیرے نالو پردہ واجب ہے. ایسی عورت نال خلوت کرنا کہ تیرے اور او دے علاوہ اور کوئی موجود نہ ہوئے, ہاں مجمع ہوئے پھر تو گل کر سکتا ہے, 2-4 بندے ہو رون ضرورت دی گل کر سکتا ہے, مگر ایسے مکان دے اندر ایسے محل دے اندر جتھے تیرے اور او دے علاوہ کوئی موجود نہ ہوئے تینوں خلوت کرنے دی اجازت نہیں ہے, تنہا بیٹھنے دی اجازت نہیں ہے, او دے نال بیٹھ کے مجلس کرنے دی اجازت نہیں ہے. اگرچہ تیرے دل دے اندر ہوئے میں قرآن پیا سکھانا, میں حدیث پیا سکھانا, میں علم دے رہا, میں فلاں فن سکھا رہا, میں فلاں فن سکھا رہا, خبردار خبردار دین سکھانے دا نفع جڑا کم ہونا ہے مگر او دا نقصان جڑا بیٹھ کے پیا کرنا زیادہ ہونا ہے. اے صحبت تینوں خراب کر سکتی ہے, کدے چنگا نہیں بنا سکتی. خبردار ایسی صحبتاں دی اجازت تے جڑی نوراتے ٹری ہوندی ہے 40 دن دربار کے لاتے آندی ہے, جڑی پیر کول ٹری ہوندی ہے پیر پتہ نہیں کہڑے کچھ کر دیں وہ آپ سوشل میڈیا تے ویدر اندر کی کچھ پیا ہوتا ہے. اس واسطے شریعت نے جو احکام دسے ایمان بھی او دے اندر محفوظ ہونا ہے, ایمان بھی او دے اندر محفوظ ہونا تے عزت بھی اسے دے اندر محفوظ ہونی. عجیب چیزاں بنائی ہوندی جڑا بندہ زبان تے بھی نہیں لے آ سکتا. ایک نصیحت, دوسری نصیحت, اس دے بعد تیسری نصیحت فرمائی. تیسری نصیحت یہ فرمائی لا تصحبن من عق والدین, اس بندے نال یاریاں کدے نہ پیا لاویں جڑا بندہ اپنے پیو ماں دا نہ فرمان ہے. پیو ماں دا جیڑا بندہ اپنی ماں تے باپ دا نہ فرمان ہے, جے دے دل دے اندر والدین دی قدر نہیں, عزت نہیں, اہمیت نہیں, والدین نو دھکے پیا دیندا ہے, جیڑا بندہ دنیا دے اندر والدین نال زیادتی پیا کردا ہے, نہ فرمانیاں پیا کردا ہے, دل دکھاندا پیا. اللہ تعالیٰ فرماندے میں تے والدین دا درجہ بھی اونچا بنایا, میں تے والدین دا مرتبہ بھی اونچا بنایا. جویں والدین دا مرتبہ بنیا انہاں دے حقوق نے اولاد دے بھی بولو. اے بھی حدیث وچ آیا ہے کہ اولاد تے انی بھی سختی نہ کیتی کرو کہ تواڈی مخالفت دے اوتے او مجبور ہو جان. ایڈی بھی سختی نہیں کرنی, ایک سنت نال دین نال طریقے نال انہاں نوں کہ کرنا ہوندا ہے, چلانا ہوندا ہے. بے جا سختی بھی بغاوت تے مجبور کر دی, اے بھی انہاں دا حق ہے. اللہ دے پیغمبر محمد مصطفیٰ نے مقام دسیا والدین او دی روشنی دے اندر وصیت فرما رہے عمر بن عبدالعزیز کہندے لا تصحبن من عق والدی, جڑا والدین دا نافرمان بن گیا, باغی بن گیا, او دی صحبت دے اندر نہ پیا جاویں, او دے نال یاریاں نہ لاویں پیا, او دے نال تعلق قائم نہ پیا کریں. کیوں؟ فإنه لن يقبلك, او ہرگز تینوں قبول نہیں کر سکتا, دوستی دے اندر تینوں قبول نہیں کر سکتا, دل و جان نال تینوں قبول نہیں کر سکتا, دل و جان نال تینوں تسلیم نہیں کر سکتا. جڑا دنیا دے اندر والدین نو دھکا دے کے آیا ہے وہ تینوں بھی دھکا دے کے جدا کر سکتا ہے. جدوں مفاد پورے ہو گئے, اغراض پورے ہو گئے, جدوں دا فائدہ سامنے آ گیا, جدوں دا مقصد پورا ہو گیا, تینوں لت مار کے جدا کر دینی ہے. جڑا اپنے والدین دا احترام نہیں پیا کردا, جنوں اپنے والدین دا مقام نظر نہیں آندا, انہوں دوستی دا مقام بھی نظر نہیں آنا, انہوں یاری دا تقدس بھی نظر نہیں آنا. اس واسطے میں تینوں وصیتاں پیا کرنا, بادشاہ دے بوئے تے حاضری نہ دتی کر, دروازے تے صبح شام نہ چلیا کر. دوسرے نمبر تے فرمایا اجنبی عورت نال خلوت اختیار کرنے دی اجازت نہیں ہے. تیسرے نمبر تے فرمایا والدین دے نافرمان نال بھی تعلق نہ قائم کیتا کر. تے جڑا قرآن دا دشمن بن کے آیا, دین دا دشمن بن کے آیا, ختم نبوت دا دشمن بن کے آیا, پیغمبر دے صحابہ دا دشمن بن کے آیا, دین دا دشمن بن کے آیا, سنت رسول دا دشمن بن کے آیا, اللہ اس بندے نال تعلق قائم کرنے دی اجازت کیویں دے سکتا ہے؟
اس واسطے فرمایا لا تتخذوا اليهود والنصارى اولیاء، یہودیاں تے نصرانیاں نو اپنا دوست نہیں بنانا، نہ انہاں دوواں دا لیا تے ہر کافر تو اللہ نے روک دیتا ہے۔ کوئی بھی کافر، کوئی بھی یہودی، کوئی بھی انسان کسی بھی کفر نال تعلق رکھدا ہے، اپنے مذہب نال تعلق رکھدا ہے جڑا اسلام دے خلاف ہے، او دے نال تعلق قائم کرنے دی اجازت کی۔ اس واسطے تو خراب ہو جائیں، اے خدشات زیادہ نے، او صحیح ہوے نہ ہوے تو دوسری گل ہے۔ اللہ پاک عمل دی توفیق